پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارتی ہندو انتہا پسند حکومت سن ہمیشہ اپنے مکروہ کرتوتوں تے پردہ بہنے واسطے صحافیاں، دانشوراں، اہل حق لوگوں کو حق اور سچ بیان کرنے ہوتا ہے، نہ صرف تشدد بلکہ انہوں کو قتل کرنے تھی بھی دریغ نہیں کیتا۔ آج کل انسانی حقوق دے کارکنوں دے خلاف بھارت دے شرق و غرب وچ کریک ڈاون اسے سلسلے دی ایک کڑی ہے۔ بھارت وچ انسانی حقوق دے کارکنوں دی جان، مال اور عزت و آبرو غیر محفوظ ہے۔ ہندو انتہا پسند برگیڈ سرعام انہاں کو سنگین نتائج دی دھمکی دیندے نظر آ رہے ہیں۔ ہندوستان وچ انسانی حقوق دے محافظاں کو ہراساں کرنا اور مانمانی حراست وچ رکھنا ایک معمول بنتا جا رہا ہے۔ انسانی حقوق دی عالمی تنظیم ایمنسٹی انٹرنیشنل دی رپورٹ دے مطابق بھارت وچ انسانی حقوق دے محافظاں دی غیر قانونی نگرانی، انہاں کو مشکوک تصور کرنا، دفاتر دی پن تروڑ ہندو انتہا پسنداں دا ایک پسندیدہ مشغلہ بن گیا ہے۔ ہندوستان وچ انسانی حقوق دے محافظاں کو انسداد دہشت گردی دے قوانین دے تحت نشانہ بنایا جا رہا ہے۔ انسداد دہشت گردی دا قانون UAPA دے تحت 14 تھی زیادہ انسانی حقوق دے محافظاں کو زیر حراست رکھا گیا ہے۔ انسانی حقوق دی عالمی تنظیم ایمنسٹی انٹرنیشنل سن اپنی رپورٹ وچ اس گل دا سنسنی خیز انکشاف کیتا ہے کہ آف لائن اور آن لائن دونوں طرح دی آزادیوں کو روکنا واسطے مودی حکومت ناقدین کو چپ کرانا واسطے جاورانہ قوانین دا بے دریغ استعمال کر رہی ہے۔ انسانی حقوق دے کارکنوں تے مسلسل ظلم و بربریت سن ہندوستان وچ انسانی حقوق دا کم کرنا ایک جرم بن کے رہ گیا ہے۔ مودی دی قیادت وچ ہندوستان ایک فاشسٹ ملک بنتا جا رہا ہے۔ حق اور سچ دی گل کرنا والیاں دی زبان بندی کر کے بھارتی حکومت سن اپنے ہتھوں بھارتی نام نہاد جمہوریت اور سیکولرزم دا جنازہ کر دیتا ہے۔ یہی وجہ ہے کہ پوری دنیا بھارت دے ان کرتوتوں تے لعنت ملامت کر رہی ہے۔